بند ہو گیا ہوں میرے بچوں والی واہ کائی نہیں اس میں نو کھا لینا یا میں خود مر جانا اتنا خوف او دے اتے تاری ہوندا ہے کہ کچھ دیاں تو بعد او دی شکل بدل جاندی ہے او دی ہستی بدل اگے او پیراں تو ٹردا ہے ہن او دے پر نکل اوندے ہیں جی اگے او سوراخ نہیں کر سکدا تے ہن او دی شکل بدل گئی ہے او دی جنس بدل گئی ہے اوے تیرے اتے تو تیرے مرشد کلمے دی بولی بولی وہ تو ایک ماڑا جا کیڑا وے تے او دے اتے گھر گھرین اپنی بولی بولی ہے تے او دے اتے خشیت اتنی خوف اتنا تاری ہویا ہے او دی ہستی بدل گئی ہے او دی شکل بدل گئی ہے او دی کیفیت بدل گئی ہے تے تیرے اتے ایک اللہ تعالیٰ دے دوست دے کلمے دی بولی بولی ہے تے او بولی محبت دی بولی ہے او بولی خوف دی نہیں محبت دی بولی او تو تا حضرت انسان ہے تے اشرف المخلوقات ہے او تیری کیوں نہیں ہستی بدلی تیری کیوں نہیں شکل بدلی تیری کیوں نہیں جنس بدلی جنہ دی بدلی ہے او تا فرمائندن میرے سائیں پاک فرماندن کرم حسین نے جب اس کو پایا کرم چلتا بنا سردار آیا کرم چلتا بنا سردار آیا او تا مسلمان بھی ہیں صرف مسلمان نہیں مڑ درویش بھی ہیں مڑ ایک فقیر دے ہاتھ ایک مرد کامل دے ہاتھ تیرا ہاتھ بھی ہے تینوں تا دوریاں نسبتاں حاصل ہیں تیرے اتے محمد الرسول اللہ رنگ کیوں نہیں ظاہر ہوندہ ولایت تا ہے ہی ہو کہ تیرے اتو محمد الرسول اللہ دا رنگ ظاہر ترائے منزلہ ہیں تصوف دیاں پہلی فنا فی الشیخ دوئی فنا فی الرسول تری فنا فی اللہ جی میں قبر والے سوال میں دسنا آکھانے چترائے میں اے بھی منزلہ آکھانے چترائے میں حقیقت جی ہکو منزل اور او منزل فنا فی الشیخ شیخ دے وچ اگر فنا ہو گیوں تے شیخ اگے رسول دا مظہر عتم ہے او اگے رسول دے وچ فنا ہوئے ہوئے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماندے چون تو ذات پیر را کر دی قبول ہم خدا در ذات شاہمد ہم رسول او پیر نو قبول کرتے انو من سے تے مڑے نہ کہ صرف پیر نو منیا ہم خدا در ذات شامد ہم رسول او تو اوہ میں جس خدا نو ہی منیا تے مصطفیٰ نو ہی منیا کیونکہ جیڑا مرشد ہے پیر نگر میں جا کے نبی نگر میں بیٹھ کے